السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ پنجاب دے وچ نا گوشت تے دودھ ایہدی بڑی لوڑ ہے تے ایہنوں ودھاون واسطے تھاں تھاں تے ساڈے کول فارم بنے ہوئے نیں، گاواں دے فارم، مجھاں دے فارم۔ چوچک دے وچ سردار کاشف، ایس ٹائم نا جی اسی اوہدے فارم تے کھڑے آں۔ ایہہ گاواں نیں، گاواں وی تہانوں وکھانے آں۔ تے میرے نال جیہڑے ایس ٹائم کھڑے نیں لہری، ایہدا ناں تاں بڑا مٹھا تے پیارا جیہا عبدالرؤف لہری۔ اوہ لہری اسی ایس گلوں ایہنوں آکھنے آں بھئی ہر ویلے رہنا ہی آودی لہر وچ ہے۔ تے جیہڑا بندہ رہوے لہر وچ، اوہنوں ہن اوہدا ناں لہری آکھنا ہے، کاوڑ تے نہیں آکھنا۔ ایہنوں وی ملواواں گے تہانوں تے نالے آپاں گاواں ویکھنے آں۔ آ ایداں ہی کریں عمر کیمرہ۔ آ ویکھو نا جی، اوہناں نے ایہدا بنا، کئی لوک جیہڑے ہن نا، اوہ وڈیاں وڈیاں دیواراں تے اُتے ایویں کردے۔ ایہناں نے آہ وچ کولے کیتے نیں، آہ موٹے موٹے بانس۔ ایہہ موٹے بانس رنگ ہوئے، بڑے پکے نیں، بھٹھی دے پکے ہوئے ہوندے نیں۔ ایہہ بانس لا دتے، آہ چار چفیرا ایہہ لا دتا۔ ایہدے وچ آہ پانی والی ہودی وی بنا دتی۔ ایہدے وکھاؤ جی، آہ کیمرہ نیڑے کر کے۔ آہ وچ چونا سٹے نیں بھئی صاف ستھرا رہوے۔ اوہ ساول مر گیا۔ آہ وچوں ساول سوول آ جاندی نا، ایہہ ویکھو نا۔ ایہہ نال کھرلی بنائی وڈی ساری، ایہہ پٹھیاں واسطے۔ ایہہ آ باہر جسلے ڈنگر نکلدے نیں اوس ویلے، تے ایہہ اندر واسطے نا، اندر باہر کھاون دل کرنے، اندر کھاون، باہر کھاون۔ ایہہ اندر واسطے۔ ایتھے کیمرہ لیاؤ نا جی۔ ایتھے لیا کے تے ایں لما وکھاؤ۔ ایہدے کر کے وکھاؤ۔ ایہہ کھرلی۔ کیونکہ دھپ بڑی ہے، ہاڑ دا مہینہ ہے نا، دھپ سر ساڑدی پئی ہے۔ اوہ بڑے ساریاں گاواں اندر آ جاندیاں نیں تے چھاں تے اُتے پکھے وی لگے ہوئے۔ شوق دا، اوہ سیانے آہندے نیں بھئی شوق دا مُل کوئی نہیں۔ لوکاں دے گھراں دے ویل سردار کاشف نے نا شوق پورا کیتا ہے۔ آہ پکھے اُتے لگے ہوئے نیں، ایہہ وی چلدے نیں، ہن بجلی گئی ہوئی ہے تاں بند کھڑے نیں۔ پورا اوہ وکھاؤ جی، ایہہ گاں ویکھو ڈبی۔ پہلن ویڑ ہے۔ ایہہ نا لے آؤ۔ ایہنوں کھاندے آ۔ ایہہ ہر نسل دی گاں سردار کاشف نے رکھی ہوئی ہے۔ آہ پھلاں والا کھاتا وکھرا بنایا ہویا ہے۔ آہ کھرلی وی اوہناں دی، آہ پھل کھڑے نیں، وچھیاں نیں وچ، وچھے نیں۔ آہ چولستانی بیٹھی ہے، ایدھر کریا جی۔ آہ کوئی سجر ہن گاں سوئی ہے، ایدھر آ وکھاؤ جی سجر گاں۔ ایہہ وچھی دتی ہے، کراس وچھی۔ ٹھیک ہے سر۔ اوہ سیانے آہندے نیں بھئی ودھانیاں تاں اللہ پاک نے تے بنانیاں بندے دے آودے وس ہوندیاں نیں۔ چنگے بیر کھا کے نا تے اوہ مڑا چنگیاں گائیں بن جاندیاں نیں۔ ایہہ وڈی گاں۔ ایہہ وی ویڑ ہی ہے۔ دسدے پئے نیں، اوہ سردار نال تہانوں ملانا سی، کاشف نال، تے اوہ اج کدھرے کم گیا ہویا ہے۔ مڑ مل لاں گے۔ دسدے ہن بھئی دودھ وی نا ویلے شام دا کوئی 2 من ہوندا ہے دودھ۔ ہن کی کوئی سون والیاں نیں گاواں۔ اج کل جیہدے کول 2 من دودھ ہے، اوہ تاں لہری صاحب بادشاہ ہے۔ بھئی ایہناں مہینیاں دے وچ اوہ اکھاں چ دودھ سک جاندا ہے۔ ایہہ ویڑ دا وکھاوے نا عمر۔ ایہہ ویکھو نا، آسٹریلین۔ ایہہ دو پچھے اوہ نکے نکے بچیاں تھن دیاں لگیاں ہوئیاں، ایہہ نشانی ہوندی اے ایہدی۔ اوہ ویہڑاں بیٹھیاں نال سوئیاں، اوہنوں تھوڑا نیڑے کر تے کیمرے نوں وکھاؤ۔ اوہ جیہدے کول وچھا کھڑا اے۔ تے ایتھے روکو۔ ہن تھوڑی جیہی گل آپاں لہری نال وی کرنے آں۔ ہاں جی لہری صاحب، تسی ایہہ گاواں دے بارے کی کجھ آکھنا چاہندے جے؟ گاواں ماشاءاللہ اچھیاں نیں۔ ہاں۔ ایہہ مطلب اے گرمیاں چ ہر بندے کول، ہر گھر دے وچ ددھ، یعنی کہ نا پیسے لوکاں دے ہتھ وچ اے تے اوہناں ددھ نہیں لبھدا۔ میں صبح منشی رؤف کول بیٹھا تے اوہ پیا آہندا بھئی کاشی کول میں ددھ پایا اے۔ اوہنوں میں پیسے آکھے سی میں ہن دینا، تے اوہ 4 دن ہو گئے، کاشی روز پیا، اوہنے ددھ نہیں دتا۔ نہیں دتا۔ تے ہن میں 60,000 روپیہ لے گیا تے کاشی نوں موڑ کے دتا، 40 لیٹر اوہنے ددھ دتا۔ 40 لیٹر، آہو، دسدے پئے نیں بھئی اک ویلے دا۔ سردیاں چ اوہ پیا آہندا اے بھئی کاشی دا 100 لیٹر ددھ ہوندا اے۔ 100 لیٹر ددھ۔ تے سردار کاشف دی گل رؤف صاحب کردے پئے نیں لہری۔ بھئی سردیاں 100 لیٹر ددھ دیندا اے۔ تے اج اوہنے 40 لیٹر دتا اے تے پیسے اوہنے آکھیا تسی دیندے نہیں نیں، اگے چھ دن سانوں اوہنے ددھ دتا، بند کر۔ اوہ نا اک پیسے دیون والا کم خراب کیتا۔ آ بھئی اگوں ہن گائیں دا خرچہ ویکھ لو، ایہناں دا ویکھ لو، پٹھا باڑا، حساب کھال، کھال ونڈا، ونڈا۔ اوہ سارا۔ ہاں۔ تے لہری گل چ ٹھیک کردا پیا، سیانی کردا پیا۔ بھئی جے پیسے ٹائم دے اُتے دیون نا زمیندار نوں، ہن آ ویکھ لو جی خرچے۔ اوہ فیر ددھ وی ایہناں نوں مڑ ملدا رہوے۔ اوہ ایویں تاں ہوندا نہیں۔ کیوں جی؟ ہن جنہے دو رکھے ہوئے ڈھور، اوہناں سرکل ہی گھر دا ہوندے تے۔ سارا دن تاں اوہدا مال پھاڑے تے گزر جاندا اے تے شام نوں اوہنے بچیاں نوں کدوں کھوانا اے؟ کدوں کھوانا اے؟ اوہ ددھ ویچنا اے بالاں دے منہ چوں کڈھ کے تے اوہ اوہنے آٹا روٹی لے کے کھانی۔ بالکل، سجا ہی تاں اے۔ سجا کم چلیا کھڑا۔ کم چلیا، ددھ ویچ۔ ددھ ویچ کے تے ہن اوہدے چوں ہی اوہ گھر دا خرچہ وی کرنا۔ گھر دا کردا تے ہن دسو تے پٹھا باڑا وی لینا۔ اک ہن مزدور بندہ اے تے اوہ تگاری سارا دن تانبے چاندا اے تے اوہنوں بل آ گیا جی 16,000۔ 16,000۔ اوہنے آکھیا میں بل کتھوں دینا اے؟ میں تاں 800 والا مزدور ہاں۔ ہاں۔ بل کتھوں دیواں؟ ہاں۔ یقین کر دے، اوہ ویکھیا گھر دے برتن بھن بھن کے نا، برتن دے جاندا کباڑیے نوں ویچ۔ توں اک تیرے رنگا اللہ دا بندہ ٹکرے، اوہنے یار برتن نہ ویچ، اوہنے مفت دے وچ اوہنوں آسا دے۔ چلو، ایس ویلے تاں اوہنے تار دتا تے اگلے مہینے کی بندا؟ اگلے مہینے بندے نے ٹکرا ہی نہیں ہونی۔ میرا مطلب اے بھئی ہن ہر پھیرے کوئی نہیں وی ہوندا حساب۔ اوہ ایہناں وی ٹکرا نہیں ہوندا۔ ہاں۔ بس ایہہ حالات بنے پئے نیں تے زمیندار وچارا وی نہیں کھیتی۔ ایس ویلے زمیندار تاں ہڈوں تھلے، اوہ میں اڈے تے لگا تے اوہ چو پوسٹر جیہے لگے کھڑے کہ اگر زمیندار جیہڑا اے نا، زمیندار خوشحال ہووے گا تے ملک خوشحال ہووے گا۔ جے اگر زمیندار تھلے اے تے ساری عوام تھلے، سارا غریب غربا، ہن زمیندار نوں شے نہ بچے۔ معیشت دی جڑ جو اے۔ تے بس اوہ ملکی زمیندار کی کرے؟ اک دن اوہدے وی تے لہری نال جیہڑا اے نا جی، اپنی ملک جیہڑے ساڈے باہر دے ملکاں دے وچ پردیسی ساڈے بھرا بیٹھے ہن نا، اوہ ایہہ چھاواں نہیں ویکھ سکدے اوتھے۔ ایہہ چھاواں اوتھے کدے نیں؟ نہ، نہ، نہ۔ تے اسی ہمت کردے رہواں گے، میرے نال لہری ایہہ وی ہووے گا، تے اسی ویڈیو دے وچ نا ایہہ اوہناں بھراواں نوں، ایہہ توئے پاکستان، ساڈے لہندے پنجاب دی جیہڑی جیہڑی کوئی شے اے، ایتھے جیہڑے کوئی فصلاں ہو رہیاں نیں، کوئی جانور ہن تے ڈھور ڈنگر، جیہڑے کوئی کم ہوندے پئے نیں، اوہ اسی اوہناں بھراواں نوں وی وکھاندے رہواں گے تے اوہناں دا دل راضی ہوندا رہسی۔ انشاءاللہ۔ تے آودے ملک دی، آودے علاقے دی بندہ کوئی شے ویکھے نا، تے سینہ چوڑا ہو جاندا اے، بندے دا دل راضی ہو جاندا اے۔ تے وکھاندے رہواں گے کہ سارے بھراواں دا تعاون ساڈے نال رہیا تاں۔ نہیں، ٹھیک اے، ہن آپاں چھٹی لئیے۔ شعر کر کے چھٹی کری۔ ہاں، شعر کوئی تہانوں محرم الحرام دے حوالے نال کوئی ہے تے اوہنوں سنا دیوے۔ تے کر کے اوہنوں سنا دیو۔ ہووے ظلم، ہووے ظلم جتنا دلیراں تے، ایہہ غیرت مکنا کوئی نہیں۔ کوئی نہیں۔ اک ڈھے پیا چار کھلو ویسن، ایہہ سلسلہ رکنا کوئی نہیں۔ اسی پیر حسین دے نوکر آں، حق کرن توں جھکنا کوئی نہیں۔ ساتھوں خان غلامی نہیں ہوندی، مر ونجنا جھکنا کوئی نہیں۔ لو بیلیو، رب راکھا، ہسدے رہو، تے وسدے رہو، تے جیندے رہو۔ جیندے۔